Agora dizia, isso aí para mais soalho que isso aí. Mata o eixo. Coran que era galeri. او عیسائیم ده ده کواتای دروازه ده ده عیسائیان و پادریو قرآن کے راغلی دی چه انا لہو لحافظون زبد ده قرآن حفاظت کم نو دا خدای ولی ولی دی زکا چه قرآن دا خدای کلام ده نو دا خدای کلام خود تورات و انجیل و زبورمو نو دا غی حفاظت خوبم خدای کولو او آغا خراب شو گڑ وڈ شو تحریفات پکیو شو دا دی سا گارنٹی دا چه دے قرآن کی تحریف ندے شوے او دا امغا کتاب دے چه رسول اللہ باندے نازل شوے دا دی سا گارنٹی دا دا پادری جواب ہوا رہے ماورتا ہوئی چھے تدا سوال بیاو کا وی اللہ ہوئی چھے کم شہزد آسمان نا نازل کم نو دا غی حفاظت زکو نو تاسو مسلمانان وائی چھے انجیل چھے دے دادا عیسائیانو ملیانو ٹول گڑ وٹ کرے دے نو خدای وی زی حفاظت کو ماو تاسو آئے چی دوی گڑ وٹ کرے دے نو دا خدای دے حفاظت شے سو گڑ وٹ کولش ستاسو قرآن ثابت پہ ہوتے زکا چی تاسو آئے چی خدای حفاظت کئی او زمونگ انجیل چی دے گڑ وٹ شرے دے نو دا غیم خدای حفاظت کئی کنا تو دے سوال پوش مال قصہ دانوا واقعہ دعویٰ چھ اِنَّا لَهُ لَحَافِظُونَ دا لفظ چھ دے اللہ پاک دا قرآن نہ سیوا بل یو کتاب کم نہ دے ویلے تورات لے نہ دے ویلے انجیل لے نہ دے ویلے زبور لے نہ دے ویلے صحیفو لے نہ دے ویلے دا لفظ صرف اللہ قرآن دا پارا ویلے دے اولی زکا چی اللہ تدا علمو چی تورات انجیل زبور او صحائف دا وقتی او عارضی قانون دے دا پیغمبر تلو نرستو با قانون ختم شی نو اللہ دا حفاظت زمواری وانغست زکا چی قانون با ختمو منو دا قرآن دا حفاظت زمواری اللہ زکا واغستا چاہتا دا علمو چھے دا رسول اللہ پیغمبری بم تر قیامتا جاری وی او دا کتاب چھے دیم تر قیامتا بجاری وی نو اللہ حفاظت پخپل عظیمہ واغستو چھے دا دے حفاظت بزکوم کا بنی آدم ٹول ختم شی نو پادری ماتا ہوئی چھے میں نے بہت مولویوں پہ یہ سوال کیا ہے لیکن ایسا تسلی بخش جواب کسی نے دیا نہیں جو آپ نے دے دیا مالا بھی تسلی بخش جواب کے بعد آپ کو چاہیے کہ آپ مسلمان ہو جائیں وہ نہیں آپ کے مولوی جو ہیں یہ سب گلی کوچوں میں وظیفے مانگ کر کھاتے ہیں میری بڑی عزت ہے میں یہاں بنگلے میں رہتا ہوں میری تنخواہ لندن سے آتی ہے میرا بہت قدر ہے تمہارے مولوی جو ہیں گلیوں میں وظیفہ لیاو ایماندار اور روٹی مانگ کر کھاتے ہیں تاسو خیال رہا ہے نماورتاوی چھ وظیفہ لیاو ایمانداروں کی برکت ہے کیونکہ دین کی خدمت بھوکے پیٹ سے ہو سکتی ہے جن مولویوں کے پیٹ بھر جاتے ہیں وہ دین کی خدمت نہیں کرتے پدے پاکستان کیوں گو رہی کا نا دا مونگا چلے گے ڈیرے چگے وہ ہوگی
چه دا کم ماری شوی دی بلکل اشخوان مات کرده دی خدا که تی خبرم باوری تاسو خیال باری